قمیض صحیح اے؟ نہیں، ایہہ قمیض وی نہیں۔ توں دوویں چیزاں ای خراب کر دینا اے۔ آ تے قمیض وی خراب تے شلوار وی خراب۔ آہ لاہ تے ٹھیک کر دیواں۔ وے۔ اوئے، اگوں ایہہ کر لویں۔ ایہہ بڑا بے غیرت بندہ، جدوں وی زنانی ایہدے کول آؤندی اے نا تے فٹافٹ اپنے وال۔ یار، ایہہ کی اے؟ ایہہ عورت نوں دیکھ کے نا وال اپنے۔ آپ ایسے کرتے ہیں؟ ہاں جی، فیر اگے منہ کر دیندا۔ کی مطلب اے؟ نہیں، توں جان کے رکھیا اے، جان کے۔ او جان کے نہیں، ایہہ فیشن آ۔ ایہہ تیری بھین دی قمیض سی، اینا چیر پا تا ای؟ اوئے ہوئے، جے بھین دی ہوندی، اوہدا تاں گلا ایں سی۔ کس طرح؟ اوہ تے سر دا چیر نہیں نظر آؤندا جنا اوہدا چیر نظر آؤندا۔ بزرگ سی، عمر 70 سال سی۔ 70 سال سی تے فریش ایں سی، ایں۔ ایڈی فریشنیس۔ اچھا، توں ایداں کر، ناپ دے جا۔ ناپ تسی دے جاؤ، امانت، تسی یقین کرو، اولاد نیک ہووے نا تے ماں پیو دی قبر ایداں دی صاف ستھری رکھدی۔ نہیں، ویسے ایہہ ہے، ایہہ کی، ایہہ کیہڑا سٹائل؟ ایہہ مشین چ آ گیا سی سویرے۔ ایہہ ہجے تینوں ایہدا ای پتہ آ۔ کی؟ اک سٹائل ہور آ۔ اوہ کیہڑا جی؟ نہیں، ایہہ کیہڑا؟ ہائے وے، کڈے چپ چپ کر، کتھوں دے وال لوائے؟ ایہناں نوں شیمپو اثر لگا آ۔ ہاں۔ ایہدے وال لائے، ایہدے تاں وال لوائے سیگے۔ اچھا۔ ایہنے وال لوائے تے ایہدا نک وگی جاوے۔ اچھا۔ اوہ بعد چ پتہ لگا وال تھلے والے حصے تے لا لئے۔ آ جا ایدھر پت، اج وڈی آمد ہو رہی اے۔ تیرا نک وگدا اے؟ اج وڈی آمد آ۔ آؤ۔ عینک لا لا، عینک لا لا۔ میری گل سنو، تسی انج کرو، پہلے ایہناں کول پکھا لے دیو، فیر تسی سائز لوو۔ اوئے پکھا دے اوئے۔ ایہہ پکھا تسی اس طرح کرو، لجانا کداں وا؟ ہیں؟ چیک کروا دواں؟ ایہہ تسی گھر جا کے لا کے آؤ گے، تسی چیک کراؤ۔ میں ہنے تہاڈے گھر لا کے آؤنا تے تسی ایتھے کھلوو، میرا انتظار کرنا، میں گھر لا۔ چیک تے کراؤ، صحیح اے؟ چیک بالکل صحیح اے، مکمل صحیح اے۔ ہاں۔ آہ میں ہن سوئچ لاؤن لگا، ایہنوں ہتھ آپ لاؤنا وا۔ ہاں، ٹھیک اے۔ آپ ہتھ لاؤنا وا، پتہ کی گل آ؟ مینوں کرنٹ پے گیا، فیر کون ذمہ دار اے؟ تہاڈا پکھا کہ ساڈا؟ صحیح تے توں کیتا نا، توں چیک کرا، صحیح کیتا۔ ایہدا مطلب صحیح جیہنے کرنا تے مرے اوہ۔ نہیں تے توں صحیح کیتا، توں چیک کرا۔ اوئے، شڑول۔ بڑیل کہہ رہے، شڑول کتھوں آ؟ ایہہ شڑول ایداں دے ہوندے، ایہہ ایداں دے ہوندے شڑول، ایہناں شڑولاں چ پھردا رہیا توں۔ ہاں۔ پاگل بیوقوف اے، توں شڑول دیکھیا ای نہیں۔ تیرے توں شڑول لکے کوئی؟ میں تینوں اپنا شڑول دکھاواں، تیرا دل کرنا اتے جراب چڑھا دیواں۔ میرے سر تے جراب تے میرے سر تے۔ میں تیرے منہ توں ای اندازہ لایا اے بئی ایتھے اینے وٹ آ تے اوہدا کی حال ہونا۔ میں تے کہنی آں تسی لڑو نہ، جاؤ جا کے۔ ہاں، چل چیک کرا۔ آؤ، ادھر آؤ، ادھر آئیں پلیز۔ آپ کو پنکھے کو ہاتھ آپ نے خود لگانا۔ میں نے نہیں لگانا ہاتھ، تم چیک کراؤ۔ کیوں، پتہ کی گل، میں تاں ہن صحیح کر دتا، ہن اینا کی ہوندا میرے کول، بہتا نہیں ہوندا پیا۔ اینوں بہتا ہتھ لاؤ۔ میرے تار نوں ہتھ لائیں، میرے تار نوں۔ اوئے کھوتی دیا، ایتھے تڑفی جانا، مین سوئچ چک دے۔ او بھائی، او چپ۔ او ساڈا وی اک ادھا جھٹکا لواؤ، جے ایڈا آیا۔ وے۔ او جے ایڈا آیا۔ ایڈا مین سوئچ چک دے۔ او ایہہ چک تے دے، اوہنوں پتہ نہیں لگدا کہ سوئچ اے کہ بٹن اے۔ جذباتی ہو گئی اے، کیہڑے موڈھیاں تے لے کے بیٹھے؟ ہاں۔ او موڈھیاں تے۔ جنی سالی سردی پین ڈئی سی، ایہہ وی نہیں سی لبھدا۔ اوئے موڈھیاں تے ضرور رکھنا، اوہ تے رکشے والے نوں 60 روپے تے بڑا سوہنا پچھے رکھ دیندا۔ ہن تاں بھائی بڈھی نہ منے، اوہ وی کہہ دیندے آ، جدوں دا عمران خان آیا، اودوں دی ایہہ مننی نہیں لئی تینوں۔ ہر گل۔ میرے گھر جا کے پکھا لا کے آ۔ میں تہاڈے گھر پکھا لا کے آؤنا۔ ہاں۔ محترمہ، ایدھروں وی کوئی سودا لے لو۔ ایہہ تاں سودا لین والا نہیں اے۔ آہ تہاڈے واسطے رکھیا سپیشل منہ۔ ایہہ اینا مچھر۔ ایہہ مچھر تے چنگا سگوں ایہدا ہانڈی کرو۔ پھٹے منہ تیرا۔ تسی ڈرامے والی ہو، تہانوں ایہہ کی کہندی آ، تہانوں تاں چاہیدے بالے۔ ایہہ مولیاں کھان والیاں نہیں گیاں۔ ہاں۔ ایہہ تاں کھیرے نوں ٹُل لاؤن والیاں۔ دس، آہ سبزی ہے پکاؤن والی؟ تیرا کی تعلق اے ایہدے نال؟ نہیں، تہاڈا وی کی تعلق اے؟ دیکھو سہی کڈی وڈی۔ اوہدے نال کسے نے وی نہیں کہنا میرا تعلق۔ اوہ تاں ویسے ای اندروں۔ سبزی اے۔ اوہ سبزی نہیں۔ سبزی لے لو۔ ہاں، ایہہ کی؟ ایہہ سیٹ پورا ہو گیا۔ نہیں۔ گھر لے کے شکایت آ رہی اے۔ ایہہ سیٹ پورا ہو گیا۔ محترمہ، سیٹ توں مراد گاجراں، کدو۔ ایہہ سیٹ پورا کیتا تیرا پھٹے منہ۔ ایہنے تہاڈیاں بخیاں ادھیڑ دینیاں۔ ایہنے کی گل، اندر چھری بن جانا جا؟ یہ پنکھا میں آپ کے گھر لگا کے آتا ہوں۔ لگا کے آؤ۔ اچھا، تو میں لگا کے آ رہا ہوں۔ اب آپ کو نہیں دیتا، کسی اور کو دیتا؟ نہیں، مجھے نہیں دیتا نا۔ تسی پکھا چلا کے نا، تہانوں پکھے دی لوڑ نہیں۔ کیہدی لوڑ ہے؟ تہانوں پکھے والے بھائی دی لوڑ آ۔ چل پکھے والے بھائی، گھر چل، میں آ رہی ہاں۔ میں آ جانا، تسی فیر ایہہ نا میں کلی ہوا لے لاں ساری۔ توں صحیح کر کے ناپ لے۔ ناپ، گل سن لے۔ تیری وجہ توں سارے سوٹ خراب ہو رہے۔ ناپ دتا نہیں ہیگا، ناپ جیہڑا نا، اوہ تسی دیو، تاں کہ نا۔ ایہہ اچھا۔ ایہہ زیادتی ہے۔ کی مطلب؟ اج بچی بلائی تے سانوں منہ ہی نہیں لا رہے۔ اسی خسرا منگائیے تے پہلی واری تینوں دینے آں۔ کی مطلب ہے؟ ایہہ ساڈی ایہناں دی آپس دے وچ دین لین بنی ہوئی۔ نہیں، نہیں، جو توں سمجھدی اوہ گل آ۔ نہیں، کی بکواس کر رہے؟ کسٹمر ہاں میں۔ اوہی آ جیہنوں گل کر کے ہٹیا۔ سوٹ صحیح سی کے دے، ناپ صحیح۔ کاکا۔ آئے میں تاں صدقے جاواں، کی پیش کر رہیا ہے؟ توں ٹیلر ماسٹر نہیں، توں ڈیلر ماسٹر ہے۔ کمینیا، بے غیرت بلکہ سی غیرت۔ او یار، کسٹمر آ، اوہ گاہک آ میری اوہ۔ گاہک ہے۔ ہاں، کپڑے میرے کول سنواؤندی آ۔ تیری ہر فرمائش میں حل کیتی، تیرے ظلم پچائے ہجے میں کوڑا۔ واہ واہ۔ مزہ آ گیا تے ایتھے ہی مکا دیواں؟ نہیں، نہیں۔ نہیں، آ دیکھ، ایتھے ہی آپاں اینڈ کر دینے آں۔ ترساؤ نا، ترساؤ نا، مزہ۔ تیری ہر فرمائش میں حل کیتی، تیرے ظلم پچائے ہجے میں کوڑا، ہر جا تے تیری واہ واہ کیتی، توں غیر ہسائے ہجے میں کوڑا۔ اوہو۔ جتھوں آکھیا ہا یا اتھوں نہیں ہلنا، نہیں پیر ہٹائے ہجے میں کوڑا، ہلے وی ساڈے نال رنج پھرنا ہے، ساڈے اپنے چھڑائے ہجے میں کوڑا۔ آہندا کوئی کھوتی سو پئی ہے۔ ہیں؟ آ ہن ایہنے نویں بھین دینی آ۔ مینوں لگیا تیرے تے لکھیا ہے۔ تیرے تے لکھیا ہے نویں شعر۔ نویں پیش کرے گا نویں۔ ہاں۔ کوئی کھوتی سو پئی ہے۔ اچھا۔ تے بھرا اوہدا سوٹ ہی نہیں سی رہیا۔ واہ، واہ، واہ۔ ایسی گل۔ ادھر آ وے۔ کوئی کھوتی سو پئی ہے، جنہاں کھادیاں گاجراں ڈھڈ انہاں دے پیڑاں۔ واہ واہ تاں کیتی، او تیرا تھر بے غیرت۔ اک سرائیکی ہور سنا دے، اک سرائیکی۔ ہیں؟ چل۔ سرائیکی شعر اک ہور سنا۔ اک ہور سنا دے۔ ایہہ اس علاقے دا۔ اگے میں تینوں فارسی چ سنایا ہے۔ دل دل میرا ایہو آکھدا ہے، اک وکھرا جیہا مکان ہووے۔ سارے ہی دکھی ہو، ہیں؟ کرو۔ دل دل میرا ایہو آکھدا ہے، اک وکھرا جیہا مکان ہووے، اک توں ہوویں، اک میں ہوواں، تیجی رب دی ذات مہربان ہووے۔ واہ۔ اک منجی ہووے، دوویں سوں جائیے۔ ہاں۔ ایہہ میری بے غیرتی نہیں، میری غربت ہے۔ اک منجی ہووے، دوویں سوں جائیے، دو بت تے اک جان ہووے، اک لڑ پوے، دوجا ہتھ جوڑے، جیہڑا مکھ موڑے، بے ایمان۔ ہاں۔ واہ، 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 واہ۔ توں سنا۔ لو جی، کہندا ادبی شعر ہے۔ کون کہندا؟ شاعر کہندا۔ شاعر کہندا؟ کہندا توں میرے شاعر کون کہندا؟ شاعر۔ تسی بھائی جی ایزی ہو جاؤ، اسی شاعر کولوں سن لاں گے۔ ایزی ہو جاؤ۔ لو جی، ادبی شعر ہے۔ کہندا توں محنت کر، صلہ محنت دا، محنت جانے خدا جانے۔ آہا۔ توں محنت کر، صلہ محنت دا، محنت جانے خدا جانے۔ توں دیوا آس دا بال کے رکھ، ہوا جانے خدا جانے۔ واہ۔ پوری ہووے یا نہ ہووے، پر ضائع نہیں جاندی شاکر۔ توں منگی رکھ دعا، دعا جانے خدا جانے۔ دعا جانے خدا جانے۔ باہر جا، تیرے آ گئے نیں نیانے۔ تیرا ادب نہ تعلق تے۔ آپ یہاں پہ کیا لینے آئی تھی؟ میں سائز دینے آئی ہوں اس کو۔ اور توں اوندا سائز کیوں نہیں لیندا پیا؟ توں کسے کھوتی جیہا، ٹائم دے تے میں لواں۔ جلدی کر، سائز لے تے میں نکلی۔ سائز۔ ہاں، ایڈا سوہنا سائز ہے، وچ توں ہووے، میں ہوواں، یار۔ جیویں شیر نوں کتا پے گیا۔ واہ، واہ۔ او فٹے منہ۔ او فٹے منہ، توں میں کہہ شیر توں بعد ایہہ کہہ۔ فٹے منہ۔ ویہڑی نال بلاتکار ہو گیا۔ یار جی، انہاں نوں کی پتہ سرائیکی دا۔ اوئے، اک توں ہووے، میں، تے تیرے نال تے خیر ہووے، میرے۔ تے او واہ واہ تیری بھین، تے او واہ واہ تیری بھین دی سی ڈی لا کے کر رہے سن۔ انہاں نوں سمجھ آئی تے واہ واہ کیتی۔ سارے میرے پنجاب لائلپور دے شہزادے لاڑے نیں۔ توں کیہڑا اک جگہ تے کھڑونا، توں تاں پھردا رہنا ہے۔ ہاں۔ آ تیرا شیر دا سٹائل ہے۔ ساڈے تے کتا ہلکیا ہووے تے انج ہوندا۔ بے، بے۔ او وے ہلکیا، او وے۔ چل توں پنجابی چ سنا دے۔ نہیں کہیدا کنجرا، اوہ پیسے دیندا اے تے تیری بیوی ملک پیندی اے۔ توں جیہڑی سسٹر مینوں دینی اے نا تیری، اوہ سسٹر جیہڑی اوہ میرا جسم میری مرضی چ مین تقریر کر رہی سی۔ اوئے سائیں۔ شغل میلہ یار۔ لکھ یار، ناپ لکھ۔ بانہہ کرو جی۔ اوئے، بڑی لمی بانہہ لینی۔ لکھ، لکھ، لکھ۔ ہن تے کول کاپی پینسل کوئی نہیں، ویکھیا؟ چل ٹھیک آ، 42۔ 42 لکھ، بلکہ بانہہ رہن دیو۔ انگل لکھو، لکھو 3 انچ تے ہک سوتر۔ ایہہ اوہنوں چاہیدی نہیں۔ نہیں، 1 انچ ودھا لو، ناخن وی لانی آں میں۔ اچھا جی، ایہہ انگل دا، میں تاں کہندا کٹھا چپا ہی لکھ لیندے آں۔ آہو، ایہدا کی بننا انگل دا؟ اور ویکھ ایہہ پینڈو کڈا حرام دا، ساری قیمتی جگہ چھڈ کے انگل لے کے کھلوتا، 2 روپے دے۔ وی سالیا تھلے شروع ہو۔ یار، اوہ جالی والا سوٹ پاؤندی اے، دستانے اوہنوں پا کے دینے نیں اوئے، بھین نوں اپنی مرضی نال بار بار کسے نوں دین والیا بغیر۔ میں ایہہ کہہ رہیا وی آؤ جی، میں تہانوں سائن کرائے، بڑے بدتمیز لوک نیں۔ میں ہور اک درزی بن دینا جی، دفع کرا۔ سبزی لے لو۔ ہیں؟ لے لو۔ یار نا بھائی، کتے کتے بھائی۔ او یار، نا ویرے۔ سنی بھائی، یار ایہہ تے ڈیوٹی کر رہے، ذرا بھراواں نوں دسو یار، باقی وی ڈسٹرب ہوندے نیں۔ لوز ٹاک نہیں ہونی چاہیدی یار۔ جی بابا جی، ہتھ نہ لاؤ۔ خدا دی قسم اے، صرف بیلیاں واسطے سبزی والا بنیا۔ ساریاں نوں پتہ ہی اے میں سنیارا۔ استاد، تیری ایہناں گلاں توں نا فیر۔ اوئے آہو، ہن جھوٹ بول کے منہ کالا کرانا۔ آ سوا سوا کپ نہ پا، تیری میں بھین کڈھ دینی اے۔ توں مصلی دے پیر دی اوہ چیچی آ جیہڑی خسے چ گل گئی اے۔ میں کیا آڑیا؟ قسمے وی سچی پچھیے تے بالکل صحیح بیٹھی سی۔ گانا لگا تے پتہ نہیں کی بھین نکل گیا۔ او ایتھے آ کے انج انج کردے او، اوتھے بواسیر دے ڈاکٹر بیٹھے آ۔ کسے پاگل دیا بچیا، تسی مرنا بھلے ہو۔ ہویا کی؟ کسے دی مجبوری سمجھو۔ کی؟ اوہ 2 گھنٹے نہ نچن، جوڑ کھلو جاندے آ۔ بعد چ انج پھردیاں۔ ایہہ نہ نچن دا شوق اے، ذات کی لوڑن۔ جو مرضی کر لے، میں تینوں منہ لانا ہی نہیں۔ منہ میں لواؤندا وی نہیں، مسلمان ہاں۔ لوڑن۔ چل جا، کم کر۔ او میرے بھرا، کہہ کی رہیا کہ لوڑن؟ میری ڑے پھسدی اے، سمجھ آئی؟ تیری بھین کیوں نہیں پھسدی؟ او چل جا، آرام نال آ، تمیز نال۔ اوئے، ایہہ کی کر رہے ہو؟ میں ایتھے انشورنس کردا۔ او کسے دادن فادن عورت دیے ان پڑھ بچیے، ایہہ ویجیٹیبل شاپ۔ دوئے الفاں نویں نہیں، ال با او۔ ویجیٹیبل۔ کتھے جاہلاں دے ایریے چ ہٹی پا لئی اپنی۔ اچھا، لانا کی اے؟ ہیں جی؟ لانا کی اے؟ ایہہ تسی دسنا۔ میرے تاں ذہن چ وی نہیں۔ توں کی لانا اے؟ میں؟ ہاں۔ توں دس، لاواں لاواں کی لاواں؟ سبزی آ، پچھی دا ایہہ کیویں لائی آ؟ ہاں، ایہہ کیویں لائی اے؟ تیرے سامنے ہی آ تے گاجراں ایویں لائیاں۔ ایہہ کی؟ ایہہ کدو شریف۔ کدو شریف کی کردا؟ تن ہو گئے، لو۔ تن ہو گئے۔ کلا کلا دسو، میں تہانوں بحریہ ٹاؤن گھر لے کے دینا۔ ایہہ رکھے کیویں نیں؟ ہیں جی؟ ایہہ رکھنا کیویں اے؟ ایہہ ہے اس ٹائم تیری دعا نال۔ حرام نہیں کھائی دا اسی۔ اپنے ذہن صحیح کرو بھائی۔ نہیں۔ اپنا اپنا سٹائل آ۔ جے تسی انج ہی کرنا وا۔ جی، جی۔ تے تہانوں کوئی ہور شے فڑاواں؟ او میک فڑاواں، میک تہانوں؟ تیری مینٹلی اپروچ دسدی آ، والدہ تیری وی شوقین ہی آ۔ سبزی کھان دی۔ اک چیز دا میرے ذہن چ وی نہیں۔ اوئے اسی، اللہ معافی دیوے، او تھڑے والے لوک آں، سانوں پتہ ایہہ سودا کیویں ویچنا۔ ایہہ سارا سیمپل آ، مال تے سارا گودامے پیا۔ ایہہ اصل چ دینی کیویں آ، دینی کیویں آ؟ ایہہ میں تہانوں دسدا جی، تسی ایہناں نوں رہن دیو، تہانوں دینے مولا۔ چھوٹا اے۔ ایہہ چھوٹی اے؟ آہو۔ تے کوئی نئیں، جوڑ کے لے لو۔ جنی مرضی سلاد بناؤ، اینی بن جانی سلاد ایہدی۔ صرف تینوں تعلیم دی کمی آ۔ آہ جھول کم والی ہے؟ آہو، جے دے دی۔ کسے پاگل دیا بچیا۔ ایہنوں کہندے آ تازہ گاجر۔ ایہدا گجریلا بناؤ، سبزی بناؤ۔ ہاں جی۔ ہن طبیعت کداں؟ اپنے ذہن صحیح کرو۔ میں پچھیا دینی کیویں آ؟ ایہہ تسیں دسنا جی لینی کیویں آ۔ ساڈا تاں دنیا تے لین دین بنیا ای آ۔ ہاں جی، ہاں جی، ایہدیاں تن بھیناں ایداں ای مریاں۔ اوہ باندری آ، 18 والی جیہڑی جمدی مرے بچے آ۔ دیسی بکری لے آئیے نا پنڈوں چنگی گندویں۔ ہاں جی، توں ایتھے آ کے گانا کر، میں ایہناں نال گل کردا۔ اسیں تیری محبت دے منکر نئیں۔ نئیں، تسیں، میں اک گانے توں بعد کتے جانا۔ سیریس؟ بسم اللہ، بھین شہزادے ببر شیر۔ میں کیہا واٹس ایپ کرو یار، بھین دیو نمبر، بھین نمبر۔ ایہہ کی، ایہہ کی؟ ایہہ کدو شریف آ جی۔ ایہہ کی کردا اے؟ او یار، ایہہ کدو آ۔ ہاں جی۔ جے ایہنوں انج انج کریے، ہاں۔ ایہہ کچھ ہوؤ انج انج کرو۔ کسے پاگل دیا پترا، ذرا جنا تہاڈے پلے تعلیم نئیں، عقل نئیں۔ ہاں۔ آہ جدوں انج کرنا نا، آہا۔ ایہدے اندر جیہڑے بیج آ، ہاں۔ انج کردے آ۔ بدتمیز، جیہو جیہا آپ اوہو جیہی سبزی سڑی ہوئی اے پھڑ کے دی۔ میرے استاد نوں کچھ نئیں کہنا۔ کیوں؟ ایہہ بڑا، تینوں نئیں کی پتا ایہدی کی قدر آ؟ کی قدر اے؟ سچی مچی اک دفعہ میرے نال میلہ ویکھن چلا گیا۔ فیر؟ اوہ تے سارے لوکی میلہ ویکھن گئے۔ اچھا۔ ایہنے جلیبی چک کے کھادی تے ہتھ دھوتے نئیں۔ اچھا۔ اوہ شیرے والا تے سارے پنڈ نوں پہنچ لئے۔ فیر؟ سارے لوکی میلہ ویکھن گئے۔ ہاں۔ ایہہ سالا کلا نکر چ مکھیاں نال آرے لگا سی۔ کیویں؟ آ، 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 آ۔ بسم اللہ، بسم اللہ۔ اوئے بسم اللہ۔ تیری بھین۔ چل وے، 2 مہینے کرایہ کر، جلدی کر۔ کنا؟ 25,000 روپیہ۔ 25,000 جو بڑی رقم آ۔ ہاں جی۔ 3.5 لکھ دا ہفتے دا ادرک آ ساڈے گھر لگدا۔ اوئے، ایہناں دی عورتاں نوں اوئے، ایہہ کی میں ویکھ رہیا واں؟ کی مطلب؟ مطلب ایہہ آ کہ ایہہ دکان دے اتے کرایہ تیرا ابا نئیں لے سکدا؟ چاچا کتھے آ؟ چاچا کم تے گیا اے۔ کرایہ ہن اج توں بعد میں ای لواں گی ایس مارکیٹ the, سمجھ آئی؟ گل میری ذہن چ رکھ۔ کی؟ میں تیرے نال محبت کردا تے میں تینوں غیر بندیاں سامنے ویکھ نئیں سکدا۔ اچھا، ویکھ نئیں سکدا؟ نچاں فیر ٹھیک اے۔ ڈانس کرنا ٹھیک اے، لیکن ویکھ نئیں سکدا میں۔ اک ادھے گانے نال بندہ کنجر نئیں ہو جاندا؟ ہاں، صرف رنگ۔ میں تیرے نال پیار کردا واں۔ جے اج توں بعد تینوں میں ایتھے ویکھیا، میں گولی مار دیاں گا۔ اک ادھے گانے نال بندہ کنجر نئیں ہوندا، صرف رنگ کالا ہوندا ای۔ اوہنوں کیہا تے کرمچی کلر آ۔ بھین کڈھ دینی اے تیری۔ سالیا، کیہدا چڈھے ورگا منہ۔ تینوں کسے نے غلط دسیا، میں چڈھا سپیشلسٹ آں۔ ڈاکٹر چڈھا۔ درزی کولے گیا، اوہنوں کہندا میں کالا سوٹ سواؤنا، اوہنے کلا کالر لا دتا ایتھے۔ اوہ ساڈے اودھر ترکی والی سائیڈ تے سٹائل آ۔ تسیں آؤ نا جاؤ، تہانوں کی پتا؟ سالیا، جتھے توں رہنا وا نا، اینیاں تنگ گلیاں، جے بندہ مر جے نا، میت آپ کہندی آ، منجا نکر تے لے کے چلو، میں آپ آؤں۔ توں تے مری رہ رہیا مال روڈ تے۔ تہاڈے گھر اگوں دی کھالا لنگھدا گندا۔ میں تے چلو فیر مسلم ٹاؤن۔ اللہ معافی دے، اس نوں چٹے معافی دے۔ اوئے، کالی مرچ دا کسٹرڈ بنایا ہوندا کھوتی دے بچے۔ سالے انج لگدا وڈی ٹیوب چھلی ہوندی آ۔ ایہنوں ڈاکٹر نے توں تے سری دیوی دا پوترا۔ اور ایہدے نال ای نئیں۔ ابا جی کتھے نیں میرے؟ ابا جی تہاڈے کتے دور سواری لاہن گئے نیں۔ کی مطلب؟ ایتھے نئیں ہے ایس ٹائم، میں کلا واں، ساری ذمہ داری میری آ۔ اچھا، سچی؟ مچی۔ میری گل سنو۔ توں میری سن، میں تیری سندا واں۔ ایہہ اینا کالا کیوں اے؟ اپنی اکھاں دا توں علاج کیوں نئیں کراؤندی؟ کیوں؟ ایہنوں بلیکنیس نئیں کہندے، ایہہ مسٹرڈ کلر آ۔ او او بھائی۔ یار، ایہنوں نہ کوئی، ایہنوں ایہہ دس دیو یار۔ اوئے سالیا، ایہدی وی ہوا ٹھنڈ لاؤندی آ۔ او بھائی، او ویر۔ ایہہ اتے لعنتاں کر رہیا۔ ایہہ لعنت ساڈے تک جیہڑی وی پہنچن ڈئی، تیرے اتوں پے کے فیر آؤن ڈئی۔ او ویر، او توں اپنے کلے پھڑ، اوہ وی گواچن لگے ای۔ اچھا، میری گل سنو۔ ہاں جی۔ میرا دل کردا اے۔ تیرا تے کردا ای رہندا وا۔ میرا ساریاں دا ای کردا، موسم ای دل والا وا۔ اینی طلب ہوندی نا اللہ دی، میں تینوں دس نئیں سکدی۔ جدوں دھند پیندی نا، دھند دے وچ کلیاں سونا پے جاوے تے لگ پتہ جاندا۔ ایہہ تسیں کی کہہ رہے او؟ تسیں تے فیر ماڑا موٹا سرہانا رکھ کے گزارا کر لینا ہوندا۔ اسیں سرہانے نال وی گزارا نئیں ہوندا۔ ایہہ سالا، اوہ اُنن والی منجی نئیں ہوندی جیہڑی، ہاں، اوہ چ پھسایا، بلی چوہا سمجھ کے پھڑن لگی سی۔ اوہ تاں ایہنے مینوں سمجھایا، فیر میں لال ٹیپ کر لئی اتے۔ آہو۔ نئیں تے ایہہ فیر وی اینا کالا کیوں اے بھلا؟ بس جدوں ہنیری چلدی سی نا، ایہدی امی لتاں کھول کے پھردی سی اودوں۔ اوہ باپ رولے آر پار ہوئے۔ اپنا منہ سالیا تیرا پٹھی توئے ورگا۔ آہ تے چلو فیر کیوٹ آ۔ ایہہ بھائی جان کیوٹ نئیں، ایہہ کوئٹ آ۔ اوہ جیہڑی ہوندی نئیں اکثر کہندے اوئے۔ کتنی دی کمی ہوئے گی۔ کٹوٹ اے، کٹوٹ اے۔ ماں تیری اج وی ڈسکوٹ نوں جسکوٹ کہندی اے۔ آ توں جیہڑا کوئٹ اے نا، بیٹھک چ منڈا منڈے نوں کہن تے ہوندا، اوئے کوئٹ چھڈ۔ میں ایسے گلوں ڈردا سی۔ اچھا، میری گل سنو۔ ایہہ سالا لوکاں نوں کہندا میں امرود دیو، میں طوطے نوں پاؤنے نیں۔ تے؟ مڑ کے طوطیاں نوں کھوا کے تے مڑ کے آپ بیٹھا کھاندا۔ بکواس کردا۔ بہت گندے آ ویسے۔ ایہہ ویسے کالا ہویا کداں وا؟ ایہہ بس کاہلی دے کم کالے ہو جاندے ویریا۔ جدوں ماں پیو دے ذہن چ نہ ہووے تاں فیر کالا ہو جاندا وا۔ اچھا، میری گل سنو، میرا دل کردا اے کہ میں ماڈل بناں۔ ماڈل بننا وا؟ ہاں۔ اوہ کول کپڑے ماڈل بنن والے آ اوہ پئے۔ اوہدے نال بندہ ماڈل بنے بھاویں نہ بنے، بندہ پھڑیا جاندا۔ ایہہ ماڈلنگ والی سلوار آ؟ ایہہ رولنگ والی اے بھا جان۔ ایہنوں پائیں گی تے توں ہٹ ہو جائیں گی۔ ایہنوں پاؤن نال میں کیویں ہٹ ہوواں؟ پاگلے، بہتی ڈور توں پھڑی جائیں گی۔ دُر فٹے منہ تیری نسل تے، ایہناں دے کپڑیاں دا آسرا نہ لے۔ لعنت کر ایہناں دے کپڑیاں تے، توں سادہ۔ سادہ۔ انج، انج ہٹ ہونا، انج۔ ایہدے تائی دی کڑی، باجی جی نا کداں گئی آ، ایہنوں دس ذرا۔ کیویں گئی؟ اوئے۔ اور یقین کرو، جیہڑا ایہنے ناں اوہ ہیلتھی سی۔ اچھا۔ پھردی، لیکن کی کریے؟ پیسے نئیں ہوندے۔ آہو۔ میں تہانوں مشہور ہون دا طریقہ دسدا جی۔ کیویں میں مشہور ہوواں گی؟ تسیں کمرشل کرنی، کمرشل۔ کی؟ انج آ کے کہنا، یہ ہے بشیر کا جگ۔ بس؟ بس۔ اینی چھوٹی جیہی۔ آہو۔ بشیر دا جگ۔ اوکے۔ کی؟ یہ ہے بشیر کا جگ۔ یہ ہے بشیر کا جگ۔ پر دیکھ، اتے آ گئی ہونی اے جھگ۔ بشیر کا جگ، اتے آ گئی ہونی جھگ۔ ایہہ کہنا لگا۔ ایہہ مدھانی توں بعد ای آ، پہلاں مدھانی بن کے فیر لے۔ آہ وی ایداں ای ہٹ ہویا وا، آہ وی ہٹ ہویا۔ ایہہ کیویں ہٹ ہوئے نیں؟ ایہہ ہتھ بہت اچھا دیکھدا وا۔ تسیں ہتھ ویکھدے او؟ پچھے جا کے، ایداں پچھے رکھ کے نا ہتھ، اپنے ذہن صحیح کرو۔ پچھے جا کے نئیں۔ ایہہ سالا بندہ پھر جاوے تے پچھے ہتھ لا لا کے ویکھدا وا۔ ایہنے طوطے رکھے آ، ایہدی دادی نے کھوتے رکھے آ۔ کیوں؟ ایہہ طوطیاں کول حال پچھدا، کھوتیاں کولوں پچھدی آ۔ ہاں، ایہناں دے گھر کی ہوؤگا؟ اوہ فیر کھوتے دسدے آ، ہاں، ہاں، ہاں۔ فیر ایہدی دادی کہندی آ، تہاڈے گھر خوشی آؤن والی آ، تہاڈا ویہڑا بھرن والا۔ ایہدی ماں دے اولاد نئیں سی ہوندی۔ ایہدی ماں آئی فیر میری دادی کول۔ اچھا۔ کھوتے نے فیر کیتا دم۔ پہلے ہتھے ای انج کیتا تے چھ ست نیانے سٹ تے۔ ایہہ صحیح کہہ رہیا اے۔ صحیح کہہ رہیا۔ ہن دیکھ لے وی ایہہ طوطے جدوں پروگرام ایہہ ختم کردا، طوطے گھر لے جاندا، اوہ وی کھوتے گھر لے جاندی سی۔ ہاں۔ اوہ فیر اوہناں کول 10-10 منٹ بعد نیانے سٹاؤندی سی۔ جی، یہ بکواس کردے آ۔ اوئے ایہدا ہتھ دیکھ کے نا، اوئے ایہدا ہتھ دیکھ کے نا، آہ میرا پیر وی دیکھیں یار، مینوں لگدا کنڈا لگیا۔ آہ دیکھیں مڑ۔ کنڈا تے سوئی نال نکل جو، جیہڑا تیری بھین نوں ڈنڈا لگا۔ کسے کچر مچر عورت دیا بچیا۔ اوتھے اج کل جندا لگا وا۔ تے اودھر جیہڑا لنڈا کہنا وا؟ میری گل سنو۔ ہاں جی۔ ایہہ جیہڑے بانس نیں، ہاں جی۔ تسیں کی کردے او ایہناں دے نال؟ ایہدے نال آ لوکاں نوں خوشی دیندا وا۔ کیویں؟ جدوں 8-8 دن دا گٹر بند ہوندا نا تے وچ ماردا وا اوتھے۔ اوئے آ وی بکواس کردا، میری بیکری آ، رس کڈھدا۔ ہاں، جیہڑا وچوں سامان کڈھدا، اوہنوں میں کھاندا رس ودھ کے۔ آہ جیہڑا بانس لال آ نا، ہاں۔ ایہنے گھر دا گٹر اپنا کھولیا 28 تریک والا۔ اوہ پہلے کھلا سی۔ اوئے اوہنوں مالک دا دس اوئے۔ جی۔ ہاں۔ ایہدا فائدہ اک ہور آ۔ کی؟ جتھے تسیں چھیتی پہنچنا ہووے نا، ایدھر چلے جاندا بندہ۔ اگر پسند آئی تاں ٹھیک اے، نہیں تاں فیر واپس چلے جاؤ۔ ایہدی ماں واری دائی تے نہیں سدی۔ ہاں۔ فیر؟ ایہنوں بانس ای دتا سی ہن۔ اچھا جی۔ ہاں جی، ایہہ قلعہ اے جی، تسیں ایہدی کمرشل دینی۔ کی؟ انج کر کے کہنا، "یہ ہے غفور کا قلعہ۔" بس۔ آن کے، نہیں نہیں، قلعہ نہیں، یہ ہے غفور کا قلعہ، یہ ہوتا نہیں ٹلہ۔ میں کہندا توں پہلے آپ للہ۔ پہلے توں دسیے، توں للہ۔ چلو، یہ ہے۔ یہ ہے بشیر۔ او بشیر دا کدوں؟ ایہہ تاں مینوں لگدا تنویر دا وا۔ اوئے آ بشیر دا۔ تنویر دا ہووے، بشیر دا ہووے، نذیر دا ہووے، کیفیت اکو ای ہوندی آ، پھڑا اوہنوں۔ اوئے۔ دیو جی۔ ایہہ جیہدا مرضی اے، لیکن تسیں کہہ دیو، جیہدا مرضی اے قلعہ۔ نہیں نہیں، یہ ہے غفور کا قلعہ۔ اوکے، ٹھیک ہے۔ یہ ہے۔ وڑ گئے بھین دا اوہ تہاڈی دا۔ او کھوتی دیو بچیو، ایتھے دیکھ کے ڈائریکشن آؤندی آ۔ ایہدا مزاج آ قلعے دا۔ او پہلے فیس ایکسپریشن دیو، قلعہ تہاڈے ہتھ چ آ۔ حالانکہ میں ٹائی ٹینک the direction توں بعد کوئی کیتی نہیں۔ پلیز، دوبارہ کر جاؤ۔ او جوائی ٹینک۔ یہ تو آپ ہے نا پیش کرنے کی ناکام کوشش میں ہو جی۔ ایہنے ٹائی ٹینک فلم دے وچ کم وی کیتا وا۔ میں تے ویکھیا ہی نہیں گا۔ ایہہ جیہڑا وائنڈ اپ تے لاشاں تر کے تانہہ نوں نہیں آندے، اوہناں دے وچ اک آہ لاش آ جیہڑی کھادی گئی سی تھلے۔ اچھا جی۔ ایہہ کی اے یار، جداں ایکسپریشن دس رہیا واں توں، ایہہ بشیر دا قلعہ تاں نہ ہویا، ایہہ تاں فیر ایہدا ہو گیا۔ ہاں۔ قلعہ او بشیر یار دا۔ پھڑ، چل۔ اوکے، ٹھیک ہے۔ یہ ہے بشیر۔ ایہہ تیرے جمن چ راضی کون آ؟ ایداں پھڑی دا قلعہ؟ جیہنوں مرضی پچھ لا، ایہہ کیفیت نہیں قلعے والی۔ ایویں قلعے دی منکر بن کے کافر ہونا چاہ رہی ایں توں۔ تے ہور کی ہو جائے گا، دسو؟ ایہدی کیفیت نوں فرق کہندا۔ ایہہ کداں پھڑی دا؟ ایداں ہی، ایداں ہی، ایداں ہی، ایداں ہی، آہی کیفیت آ۔ ایداں ہی، سادہ جیہا پھڑنا یعنی کہ قلعہ، یعنی کہ اوہ ایداں ہی کھڑنا۔ یہ ہے بشیر کا قلعہ اور یہ ہے قلعے کے نیچے والا سامان۔ ایہہ گندی نسل دیا، قلعہ وا قلعہ۔ توں جیہڑا کہندے اوہ آہ قلعہ ہوندا وا کالیا، اوہ جیہڑا ٹل لائی دا۔ اچھا، ٹلاں والا قلعہ ہور ہوندا وا۔ تسیں چھڈو۔ ایہہ ٹلاں والا۔ یہ ہے شکور کا پنجہ۔ ایہہ کیہڑا پنجہ اے؟ کی اے؟ یہ کیہدا؟ یہ ہے شکور کا پنجہ۔ نہ نہ، ایہہ ایداں نہیں کہ اس کا واسطے نہیں ہے۔ ایہدے، ایہہ بھلا کس واسطے آ؟ کس واسطے؟ اوہ تے پکی لعنت پاؤنی ہوندی اے اینج کر کے۔ تسیں کپڑے چینج کرو جی۔ نہیں جاندا مستری تیرے ذہن چوں۔ جاؤ، کپڑے چینج کرو تسیں۔ تسیں میرے جیہڑے ابا جی نے نا، اوہناں نوں نہیں کہنا کہ میرا دل کردا کہ میں ماڈل بناں۔ نہیں، میں نہیں کہنا تے نہ ہی تسیں کہنا وا۔ اچھا، ایہہ جنی دیر آپاں لکو سکدے نا، گل لکونی آ۔ تیرا باپ 76 ماڈل آ۔ جا۔ اچھا، میں جا رہی۔ جے ایہدا واہوا ہی دل کردا نا ماڈلنگ تے، ایہنوں کہہ ایپلیکیشن لکھ کے نا سویرے 9 وجے آفس آ جا۔